جی السلام علیکم، ست سری اکال جی۔ اج دا ولاگ اسیں بناؤن جا رہے آں نصرت فتح علی خان آڈیٹوریم فیصل آباد دے وچ، جتھے پنجابی سلیکھ میلہ، پنجابی ماں بولی دی گل ہوئے گی، پنجابی دے لحاظ دے نال جیہڑا اے کہ کجھ کتاباں دی مکھ وکھالی ہوئے گی۔ تے اسیں اج دا جیہڑا ولاگ آ تہانوں پنجابی کلچر دے ریلیٹڈ دے نال دکھاؤن جاواں گے۔ تے اج تہانوں لے کے چلدے آں نصرت فتح علی خان آڈیٹوریم دے وچ، تے اوتھے تہانوں جیہڑے پاکستان دے نامور شاعر، گائک آئے نیں، اوہناں نال تہاڈی ملاقات وی کراواں گے۔ چلو چلدے آں۔ ہاں جی، اسیں پہنچ گئے آں ہن بلڈنگ دے اندر تے تہانوں دکھاواں گے کتاباں دی مکھ وکھالی۔ تے ایتھے پاکستان دے بہت ہی مشہور کتاب گھر، کتاب ترنجن تے سانجھ ویلفیئر جیہڑے آ، اوہناں نے کتاباں جیہڑیاں کہ لگائیاں ہوئیاں سٹال تے جیہدے وچ بابا فرید، بابا گرو نانک تے بہت ساریاں بلھے شاہ سرکار، پیر وارث شاہ دے نام توں جیہڑیاں کتاباں بہت سوہنیاں جیہڑیاں سجائیاں ہوئیاں تے منے پرمنے پرمونے چڑھدے تے لہندے پنجاب توں آئے ہوئے ساڈے پروہنے، اوہناں دا ویلکم کراں گے، جی آیاں نوں، بسم اللہ۔ تے اوہدے نال ہی ساڈے پاکستان دی بہت ہی پنجابی شاعر اے، مشہور نام تے جیہڑے ساڈے اج دے مکھ مہمان تے اوہدے نال ہی چڑھدے پنجاب توں، انگلینڈ، کینیڈا توں آئے سکھ سردار جی، اوہناں نوں اسیں ویلکم کہنے آں۔ تے ایہدے نال ہی جیہڑے ہور وی خاص مہمان آئے آ تے اوہناں نال وی تہانوں ملاواں گے۔ تے ایہدے نال ہی اگلے پاسے جے تہانوں اسیں آڈیٹوریم دے وچ لے کے جائیے تے جتھے دیواراں دے وچ لگیاں ہوئیاں تصویراں سانوں ایہہ دسدیاں کہ پنجاب دی جیہڑی ہسٹری، 5500 سال توں پرانی پنجابی بولی، جیہڑی کہ نقش و نگار دیواراں تے اوہدی باقیات جیہڑیاں کہ سانوں ویکھن نوں لبھدیاں۔ تے جیہڑا کہ کجھ مٹی دے برتناں توں یا دیواراں دے مٹی دے نال لکھائی کر کے اپنے اتہاس نوں سانبھیا گیا۔ تے چلو چلدے آں آڈیٹوریم دے ہال دے وچ۔ نو میلیاں دی ساڈی ایہہ ریت رہی ہے کہ اسیں بابا وارث شاہ جی دے کلام توں اپنے اس میلے دی شروعات کردے ہاں۔ تے بابا جی وارث شاہ جی ہوری کیوں اوہناں نے قصہ ہیر لکھیا؟ اوہناں توں پہلاں حالانکہ 22 قصے جیہڑے نیں ہیر دے لکھے جا چکے سن۔ تے اوہ کہندے نیں کہ یاراں اساں نوں آن سوال کیتا، عشق ہیر دا نواں بنائیے جی۔ ایس پریم دی جھوک دا سب قصہ، جیبھ سوہنی نال سنائیے جی۔ تے ایہہ سانوں سناون گے، پنجابی دے سیوک نیں، وارث شاہ دے پنڈ جنڈیالہ شیر خان توں اوہناں دا تعلق ہے۔ خود وی پنجابی دے باکمال شاعر نیں، پر ایہناں دی مڈھلی سیان اک ودھیا ہیر گائک دی ہے۔ میری مراد جناب تیمور افغانی جی۔ تالیاں نال استقبال کرو ایہناں دا۔ تیمور افغانی جی سانوں ہیر وارث شاہ دی۔ تالیاں جی، ایہہ ساڈے پنجاب دی جیہڑی